میری ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے ماں دا رتبہ کی یہ سجنوں ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینو جگتے ملیا ماں دیا ہیں دعا جو بھی مینو جگتے ملیا ماں دیا ہیں دعا جو بھی مینو جگتے ملیا ماں دیا ہیں دعا ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الراشدون قال النبي صلى الله عليه وسلم لا تسبوا أصحابي فلو أن أحدكم أنفق مثل أحد ذهبا ما بلغ مد أحدهم ولا نصيفه ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے مرغی دے وچ انڈا نہ روشن دانس دا روزی اوتھے دیندا اک نگرانس دا دی فٹ تے رکھیا سچائے باہر نکلیا چوں چوں کردا بچائے بلی ویکھ کے ماں ول بھجدا نسدائے آ گیا دشمن مانو ڈسدائے سجن دشمن دی اے کنے گل سمجھائیے سانجی ہور شریک نسانی کائیے پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے رزق پیا اوتھے کھاندا ون سونائے نہ کوئی کھڑکی گیٹ نہ رستا جاندا اے پتھر دے وچ ساوے پتے کھاندا اے نہ کوئی کھڑکی گیٹ نہ رستا جاندا اے
ہر ویلے پیاساوے پتے کھاندا اے نرم نرم اے کیڑا پتھر چ وسدا اے پتھر دے وچوں نکل کے گلاں دسدا اے سانو گلاں کی دسدا اے اکو دی بس اوتھے پہنچ رسائی اے سانجی ہور شریک نسانی کھائی اکو پھل نو چوسیا پونڈ تے مکھیاں نے ونڈاں دعاں وچ کی اللہ رکھیاں نے مکھیاں بناون شہد تے پونڈ چ زہراں نے زہر تے شہد دیاں وی کٹھیاں نہراں نے پائپ لینا دیاں کیویں محفوظ رکاوٹاں نے خالص شہد نہ بالکل زہر ملاوٹاں نے زہر تے شہد دی کنے ونڈ بنائیے سانجی ہور شریک نسانی کھائیے چل ذرا ہن ویکھ تو مجھاں گاواں نو گوبر خون پیشاب دی اونا تھاواں نو پیٹ چ خون پیشاب دیاں ناراں نے کالے تھنا وچ نکلیاں چٹیاں تاراں نے مکھن دودھ ملائیاں بندیا رجنا اے پر جدوں بلاوے مالک کنڈ کر بھجنا اے مکھن دودھ ملائیاں بندیا رجنا اے پر جدوں بلاوے مالک کنڈ کر بھجنا اے او غنی اسی منگتے شک نہ رائیے سانجی ہور شریک نسانی کھائیے پانی اتے فرش وچھا کے دس تے سہی تھما بنا کوئی چھت بنا کے دس تے سہی تمہیں دے چن بدل جوڑ کے دس تے سہی بدلاں دے وچ پانی ٹور کے دس تے سہی آکڑ تے مغروری تینوں نہیں پب دے ایک کوئی خالق مالک اس نو کر سجدے آکڑ تے مغروری بندیا نہیں پب دے ایک کوئی خالق مالک اس نو کر سجدے احد سمد او قصوری گل مکائیے سانجی ہور شریک نسانی کھائیے اے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کھائیے اللہ تعالیٰ دی جنی بھی تعریف کریے تھوڑی ساری کائنات دا خالق مالک رازق رب العالمین دی ذات پاک لا تعداد بے شمار انگنت بے حد و حساب درود و سلام امام الانبیاء امام کائنات سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے
رحمت و بخش دی دعا صحابہ کرام اہل بیت تابعین اعظام اولیاء کرام ائمہ دین محدثین اور بزرگان دین واسطے اس امت دے وچوں جتنے بھی نیک مومن مخلص مواحد بندے اللہ نو پیارے ہو گئے نے رب کریم سب دی بخشش اور مغفرت فرمائے۔ حضرات اج دا 23 اکتوبر 2015 دا خطبہ جمعہ بستی خالد نگر دے اندر مرکز تعلیم القرآن والحدیث دے اندر جو اللہ پاک دی رحمت اور مالک دی توفیق نال اسی ادا کرنے واسطے آئے۔ اللہ کریم اج دی ساڈی اس نیک حاضری نو میرے اور تواڈے واسطے ذریعہ نجات اور ذخیرہ آخرت بنائے۔ جمعے دا وقت بڑا ہی نازک وقت ہوندا ہے۔ بغیر کسی تمہید دے میں اپنی گفتگو دا آغاز کرنا، کیونکہ محرم الحرام ماہ محرم جاری، اج محرم الحرام دی 9 تاریخ۔ میں انشاءاللہ تعالی اپنے مالک دی توفیق نال صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین اور محبوب خدا دے محبوب اہل بیت آپ دے داماد سیدنا علی المرتضی اور آپ دے نواسے حسنین کریمین دے حوالے نال بھی کچھ باتاں احباب دے گوش گزار کراں گا۔ حضرات پوری کائنات انسانی دے وچوں نبیاں اور رسولاں تو بعد نبیاں تے رسولاں تو بعد پوری کائنات انسانی دے وچوں جنہ لوگاں دے دل اللہ کریم نو پاک تے صاف لگے، جنہ دے دل نکھرے ہوئے صاف ستھرے ہر اعتبار نال پاکیزہ میرے اللہ نو نظر آئے، انہاں لوگاں نو اللہ کریم نے میرے سونے محمد دا صحابی بنا دیتا۔ نبیاں تے رسولاں تو بعد پوری دنیا کائنات وچوں جنہ لوگاں دے دل میرے رب نو چنگے لگے، انہاں لوگاں نو سونے نبی دا ساتھی تے صحابی بنا دیتا۔ اج اسی یہ بات کہہ دینے ہاں مولوی صاحب کیا بات ہے انہاں لوگاں دی، کیوں بھی بندے گلا کر دے کہ نہیں، کیا بات ہے انہاں لوگاں دی جنہاں لوگاں نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے رخ پاک دی زیارت کیتی، آپ دا چہرہ انور چہرہ پر انوار، آپ دا رخ زیبا، آپ دا مکھڑا مبارک، آپ دے چہرہ اقدس دیاں زیارتاں کیتیاں نے۔ کیا بات ہے انہاں لوگاں دی، کیا شان ہے انہاں لوگاں دی کہ جنہاں نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی پیچھے نمازاں پڑھیاں، آپ دے نال رل کے جنگاں لڑیاں، آپ دے نال رل کے بیت اللہ دے عمرے تے حج کیتا۔ کیوں بھی واقعی کیا بات ہے۔ لیکن میں تواڈے گوش گزار ایک بات کرنا چاہنا، سچی بات اے ہے کہ اگر انہاں لوگاں نو اللہ کریم نے اپنے نبی دے چہرہ اقدس دا دیدار اور آپ دے
रुखे पुर अनवार नू वेखण दा शर्फ नसीब कीता है। अगर अल्लाह करीम ने उन्होंने लोगों को ये एजाज बख्शिया है, उन्होंने सोने नबी पाक नू जिंदगी मुबारक अंदर वेख्या है, सच्ची बात यह है जे उन्होंने सोने नबी नू वेख्या है ते उन्होंने वेखण दा हक भी अदा किया है। क्यों जी? जे उन्होंने नबी पाक अलैहि सलातो व सलाम नू वेख्या ना, उन्होंने वेखण दा मुल भी पा दिता है, नबी पाक दी जियारत दा हक अदा कर दिता है। आप दे ऐसे बावफा, बा किरदार, बा अखलाक, मुहब्बतां, वफावां, उल्फतां, सुबहान अल्लाह, दीन दे एतबार नाल, अकीदे दे एतबार नाल, अल्लाह ते अल्लाह दे रसूल दी मुहब्बत अंदर उन्हां दे दिल लबरेज और सरशार सन। अल्लाह अकबर, क्या बात करते हो। दिल दे एडे पाक, दिल दे एडे सुथरे, नीयतां दे एडे चंगे कि अल्लाह पाक ने उन्हां दे पाकीज़ा कुलूब और उन्हां दे पाक दिलां दी तारीफ रब ने अपने कुरान विच कीती। इलेक्शन दे दिन ने, मारो मार दुनिया फिर रही है वोट मंगण वाले। हैं जी, मैनू कामयाबी मिल जाए, मैं कामयाब हो जाऊं, मैं चेयरमैन बन जा, मैं काउंसलर बन जा, मैं फलां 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 बन जा। अज दुनिया दी इज्जत वास्ते, दुनिया दी कुर्सी और इक्तदार वास्ते लोग मारे मारे फिर रहे ने। लेकिन जिदे दरवाजे ते जाइए हर बंदा ही वादे कीती जांदा है, असी जी तुहाडे नाल हां, असी जी तुहाडे नाल हां, असी जी तुहाडे नाल हां। और नहीं भाई, अगर कोई दरवाजे बूहे ते आ गया ते ओदे नाल सोहना अखलाक ते सोहना किरदार पेश करना है। की करना है? ऐस महीने अंदर, पूरे महीने अंदर हसनैन करीमैन दी गल्लां करदे हो, सुनदे हो। सानू आंदे जे इमाम हुसैन दी गल सुनाया जे ते अपना अखलाक ते किरदार कोई हुसैनी वाला अदा करदा है। असी अपना वादा, अपना अहद, अपनी गल, अपना किरदार हजरत इमाम हुसैन रजी अल्लाह तआला अन्हो दी तरह अपने पैरों दे पक्के रहा करो, अपनी गल ते डट जाया करो, अपने मौकफ और अपने मनहज और अपने मकसद ते पूरे उतरिया करो। असी ते जेड़ा भी आवे ठीक है जी तुहाडे ही ने, जेड़ा भी आ गया जी ठीक है तुहाडे ही है। ते सानू आंदे जी इमाम हुसैन दीयां गल्लां सुनाओ, आप भी ते कोई हुसैनी इस्तकामत विखाओ, आप ते कूफिया वाला किरदार अदा करदे हो। बूहे ते आ गया तो ठीक है, थोड़ा जा कंड विखाइए, एवं फिरदे ने बूहे बूहे वोटां मंगदे, असीं ते फलाने नूं देनी है। लै ए हुसैनी बनया बैठा ही, हुसैनी बनो, हुसैनी। कूफिया वाला किरदार नहीं अदा करना, जिन्हों कहना ओदे मुंह ते कह दियो, ओदे सामने कह दियो, ताकि ओनू ते किसी किस्म का डाउट और परेशानी ना रहे। आओ सुनो मुहब्बत दी बात, असी ते कहने यार किसे दे दिल च वड़ के वेखिया, किसे दी नीयत किसे दिल नू कौन जानदा है। मैं उन्हां लोकां दी गल करना जिन्हां दे दिल रब ने जांच पड़ताल कीती है, जिन्हां दे दिलां दी सफाई मेरे रब ने कुरान विच बयान कीती है, जिन्हां दे दिलां दी ततहीर और जिन्हां दे दिलां दी पाकीज़गी मेरे अल्लाह ने कुरान च बयान कीती है। सुनो मेरे तुहाडे पीर मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम, आप दे असहाब, आप दे वफादार, आप दे ताबियादार, आप दे हुबदार मुहाजिरीन अनसार, सुबहान अल्लाह सुबहान अल्लाह। जे कलमा पढ़ लिया है ते भावें सूलियां ते टंगे गए ने, जे कलमा पढ़ लिया है ते भावें अग दे अंगारियां ते लेटना पिया है। अल्लाह जुल जलाल दी कसम ना दुनिया दी कोई लालच उन्हां नूं कलमे तो दूर कर सकिया है, ना कोई दुनिया दा तमा उन्हां नूं कलमे तो दूर कर सकिया है। बड़े बड़े लालच देन वालियां ने बड़े बड़े लालच देते, बड़े बड़े लालच देते, किते औरत दा लालच दिता जा रहा है, किते दौलत दा लालच दिता जा रहा है, किते हुकूमत ते इक्तदार दा लालच दिता जा रहा है। पर मैं सदके जावां कुर्बान जावां मेरे सोने महबूब दे सहाबा, लोको दुनिया वाले हो, दुनियादारी दे एतबार नाल, दुनियादारी दे एतबार नाल नबी पाक दे सहाबा
بڑی غریب نے بڑی غریب نے، پر اللہ ذوالجلال دی قسمیں دین دے اعتبار نال ساری دنیا وچوں میرے پیغمبر دے صحابہ بڑے امیر نے، دین دے اعتبار نال بڑے امیر نے، دین دے اعتبار نال لینڈ لارڈ نے، دین دے اعتبار نال بڑے وڈے سوداگر تے تاجر نے، لیکن دنیا دے اعتبار نال رج کے غریب نے، بڑے وڈے غریب نے۔ اور سنو اللہ دا قرآن سنو، رب کریم فرماندے نے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، میں صدقے جاواں اللہ کریم فرماندے نے صحابہ دے دلاں دے اندر میں اللہ نے ایمان دی محبت پیدا کر دیتی ہے، دین دی محبت، اسلام دی محبت، عقیدے دی محبت، نماز دی محبت، قرآن دی محبت۔ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، اللہ پاک فرماندے نے انہاں دے دلاں دے اندر ایمان دی محبت ہے، ایمان دا پیار ہے۔ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، ایمان میں انہاں دے دلاں دی زینت بنا دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، صحابہ دے دلاں دی رونق تے بہار اللہ نے ایمان بنا دیتا ہے۔ دنیا دی کسے چیز نال اینا پیار نہیں جنہ دین نال پیار ہے، جنہ ایمان محبوب ہے، جنہ نماز نال پیار ہے، جنہ قرآن نال پیار ہے۔ اللہ دی قسم دنیا دی کسے چیز نال اینا پیار نہیں جنہ کلمے نال پیار کر دینے، ایمان نال پیار کر دینے۔ لیکن میرے عزیزوں تے بھائیوں تے دوستو، حالات تواڈے سامنے نے، معاشرہ تواڈے سامنے نے۔ اج کل دے مسلمانوں پیسیاں دے نال خریدیا جا سکدا ہے، اینو دولت دا لالچ دے کے، عورت دا لالچ دے کے، حکومت دا لالچ دے کے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، اللہ ساڈے ایمان دی حفاظت فرمائے۔ سانو تے شعور ہی نہیں ہے، سانو تے ایمان دی اہمیت ہی نہیں ہے، سانو تے کلمے دی قدر ہی نہیں ہے۔ اسی تے دنیا دے لالچ پیچھے، اے تیرے حالات دی گل کر رہا، لوکی تے کلمہ چھڈن نو تیار نے دنیا دے لالچ پیچھے آ کے۔ اللہ میری توبہ، پر میں صدقے تے قربان جاواں میرے سونے نبی دے صحابہ، میرے سونے نبی دے ساتھی، اے تسی ویندے نہیں یورپین ممالک دے اندر جان واسطے، لندن بمبئی جان واسطے، امریکہ افریقہ جان واسطے لوکی اپنے ویزیاں تو مسلمان دا نام ہی ختم کر دیندے نے۔ میں جی عیسائی مذہب دا بندہ واں، میں جی مرزیاں دا بندہ واں، میں جی اہل تشیع، میں جی فلاں فلاں واں۔ اسلام نو مٹا دیتا ہی، کلمے دی قدر نہیں ہو کیتی۔ ارے باہر دے ملکاں دے تکے کھان واسطے، باہر دے ملکاں دی صحت تے صحت واسطے، اللہ اکبر، تینوں کلمے دی قدر کوئی نہ رہ گئی۔ اپنا شناختی کارڈ بھی بدل لیا، اپنے ویزے تے اپنے کاغذات بھی بدلی پھرنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ وہ ایتھے تے دنیا دے لالچ پیچھے اسلام نو بھول جاندی ہے، اسلام نو چھڈ جاندی ہے۔ پر میں صدقے جاواں، میں دسیا ہے کائنات دے لوگ دنیا دی کسے چیز نال اینا پیار نہیں ہو جنہ ایمان تے اسلام صحابہ نہ محبوب ہے۔ حضرت عبداللہ بن حذافہ السہمی رضی اللہ تعالی عنہ، اللہ اکبر کبیرہ، کیسر روم دے ہتھیں گرفتار نے، رومی سپاہیاں نے گرفتار کر لیا، اپنے بادشاہ دے پیش کیتا ہے۔ عیسائی مذہب دا بادشاہ ہے، کیسر روم ہے۔ حضرت عبداللہ بن حذافہ السہمی رضی اللہ تعالی عنہ کیسر روم دی کٹہرے اندر نے، او دی کچہری تے عدالت اندر نے۔ عیسائی بادشاہ کہندا ہے عبداللہ کلمہ چھڑ دے تینوں رہا کر دیواں گے، ایمان چھڑ دے تینوں رہا کر دیواں گے، اسلام دا انکار کر دے، مدینے والے محمد دا انکار کر دے صلی اللہ تعالی علیہ وسلم، تیری جان بخشی ہو جائے گی۔ اللہ اکبر کبیرہ۔ بادشاہ کہندا ہے میرا مذہب عیسائیت نصرانیت والا مذہب قبول کر لے۔ اللہ اکبر۔ حضرت عبداللہ فرماندے نے میرے
عزیز دوست بزرگو اوے بادشاہ وا تو کہو جیاں باتاں پیا کرنا ہے اللہ اکبر کبیرہ میں تے اکھ چپکن دے برابر اکھ چپکن دے جنہ وقت لگدا ہے میرے دل دے اندر خیال بھی نہیں آ سکدا میں سوچ بھی نہیں سکدا اوے اکھ چپکن دے وقت دے برابر بھی میں اپنے نبی دے کلمے دا انکار نہیں کر سکدا ہن بادشاہ نے لالچ دینے شروع کر دیتے نے آندا میں تینوں اپنی بیٹی دا رشتہ دے دیواں گا میں تینوں اپنی شہزادی دا نکاح دے دیواں گا عبداللہ میں تینوں اپنا مشیر خاص بنا لواں گا ادھی حکومت اقتدار تینوں دے دیواں گا اوے کرسیاں پیچھے تے اقتدار دی خاطر اللہ اکبر بھاگ دوڑ کرنے والوں دن رات ایک کرنے والوں ادھر دیکھو عیسائی بادشاہ کہندا ہے میں تینوں ادھی حکومت بھی دے دیواں گا اپنی بیٹی دا نکاح تے رشتہ بھی دے دیواں گا تے سونے چاندی دا ڈھیر تیرے قدماں دے اندر لا دیواں گا حکومت دا لالچ بھی دیتا ہے عورت دا لالچ بھی دیتا ہے دولت دا لالچ بھی دیتا ہے پر میں صدقے تے قربان جاواں حضرت عبداللہ تے استقامت دا پہاڑ نے اینو سائی بادشاہ نو کی پتہ ہے مومنہ مسلمانہ دے دل اندر اللہ دے رسول دیاں محبتاں تے پیار کنا ہے اللہ اکبر کبیرہ حضرت عبداللہ نے صاف انکار کر دیتا ہے نہ مینوں تیری عورت دی ضرورت ہے نہ مینوں تیری دولت دی ضرورت ہے نہ مینوں تیری حکومت دی لوڑ ہے میں انہاں ساریاں چیزاں نو جتی دی نوک تے رکھنا حضرت عبداللہ نے صاف انکار کیتا ہے ہن دھمکیاں لانیاں شروع کر دیندا ہے پہلو لالچ دیندا ہن دھمکیاں لاندا ہے اللہ اکبر کہندا تینوں سولی تے ٹنگ دیواں گے تینوں پھانسی دے دیواں گے تینوں اگ دے اندر ساڑ دیواں گے سیدنا عبداللہ فرماندے نے جو مرضی کر لے میں جان دی بازی تے لا سکنا لیکن اکھ چپکن دے برابر بھی مدینے والے دے کلمے دا انکار نہیں کر سکدا اللہ اکبر کبیرہ بالآخر انہیں اپنے سپاہیاں نو حکم دے دیتا ہے انہوں پکڑو تے سولی تے چاڑ دیو اللہ اکبر کبیرہ حضرت عبداللہ انج کر کے سولی ول جا رہے نے موت نظر آ رہی ہے موت نظر آ رہی ہے حضرت عبداللہ دیاں اکھیاں پر نم ہو جاندیاں نے اکھیاں دے اندر آنسو نے آپ روئی جا رہے نے بادشاہ نے ویکھے عبداللہ رون لگ پیا ہے انہیں سوچیا شاید موت کولوں ڈر گیا ہے سولی کولوں ڈر گیا ہے اپنے جلاداں تے اپنے سپاہیاں نو کہندا ہے اینو میرے کول حاضر کیتا جائے ہو سکدا عبداللہ میری گل من لوے مینوں لگدا ہن اینو موت کولوں ڈر آ گیا ہے ہن سولی نو ویکھ کے ڈرن لگ پیا ہے حضرت عبداللہ نو بادشاہ نے بلایا تے پھر آفر کیتی عورت تیرے واسطے دولت تیرے واسطے حکومت تیرے واسطے اللہ اکبر کبیرہ اے تینوں مسند خاص دے دیواں گا میں تینوں اعلی اقتدار دی کرسی دے دیواں گا میری گل من لے میرا مذہب اختیار کر لے تو عیسائی بن جا اسلام چھڑ دے اللہ اکبر کبیرہ حضرت عبداللہ فرماندے نے بادشاہ وا اے ساریاں تیریاں خام خیالیاں نے اے ایویں تیرا وہم و گمان ہے تو سمجھیا ہے میں سولی نو ویکھ کے ڈریا نہیں میں سولی نو ویکھ کے نہیں رویا میں موت نو ویکھ کے نہیں رویا میں تے اس بات تے رو رہا وا مینوں افسوس اس بات دا لگیا ہے اج عبداللہ دی اکو ہی جان ہے کاش میرے لوں دے اندر جان ہوندی ہزار زندگیاں میریاں ہوندیاں میں اللہ دے دین تو قربان کر دیندا مدینے والے دے جوڑیاں تو قربان کر دیندا رونا تے اس بات تے آ گیا ہے میری اکو ہی جان ہے میری اکو ہی جان ہے میری ہزار جان بھی ہوندی میں سونے محبوب دی محبت تو قربان کر دیندا اللہ اکبر کبیرہ عیسائی بادشاہ نو غصہ چڑھیا ہے میرے عزیز دوست بزرگو کہن لگیا اے مندا کوئی نہیں اللہ اکبر کبیرہ اے بندہ اپنے مسلک تے اپنے مذہب تے اپنے دین تے اپنے کلمے تے اور اپنے محبوب دی محبت تے ڈٹیا ہے اللہ اکبر کبیرہ میرے عزیز دوست بزرگو کیوں نہ ڈٹ جان کیوں نہ ڈٹ جان اللہ قرآن اندر اعلان کر دینے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ انہیں ویکھیا بندہ بڑا پکا ہے اے نہیں مڑدا اے
ईसाई अपनी गल तो नहीं बाज आंदा। बादशाह कहन लगा अच्छा फिर इंज करना, मेरा मत्था चुम ले, मेरे सिर नूं बोसा दे दे, जा मैं तेनों छड़ देवांगा। हजरत अब्दुल्ला रजी अल्लाह ताला अन्हु ने गौर फिक्र कीता, बात सोचो विचार कीती, अगर मैं तेरे सिर नूं बोसा देवां इहदे अंदर कोई शिरक ते कुफर वाली गल कोई नहीं। अगर अजराए तकरीम मैं तेरे मत्थे नूं चुम लवां तो मेरे साथियां नूं मेरे नाल दियां नूं रिहा कर देवेंगा, आजाद कर देवेंगा। ईसाई बादशाह कहन लगा बिल्कुल मैं तेनू भी रिहा कर देंगा ते तेरे साथियों नू भी आजाद कर देवांगा। अल्लाह अकबर कबीरा। हजरत अब्दुल्ला ने ईसाई बादशाह दा मत्था चुम लिया, इहदे सिर ते बोसा दे दिता है। मोमिनो मुसलमानो जरा कुछ सबक भी हासिल करे आजे, कोई नसीहत भी हासिल करे आजे। ए है ते ईसाई सी, है ते काफर सी, है ते गैर मुस्लिम सी, पर ईसाई बादशाह भी अपनी गल ते पूरा उतरिया है, ये भी अपनी गल ते पक्का रहा है। इन्हें केड़ी गल कीती सी? ईसाई बादशाह आंदा तू मेरे सिर नूं बोसा दे दे, मेरा मत्था चुम ले, मैं तेनू भी छड़ दियांगा तेरे साथियों भी छड़ दियांगा। ये गल कीती है ते काफर है ते ईसाई है, लेकिन बोलो अपनी गल ते पक्का है, बोलो अपनी गल ते। अल्लाह साडे ओहदेदारां नूं भी पक्कियां रहन दी तौफीक दे। जेड़े अज आंदे ने ना असी चेयरमैन बन गए, कौंसलर बन गए, फलां बन गए, असी तुहाडा आ भी काम करांगे, आ भी काम करांगे, आ भी काम करांगे, मुड़ के गल ही नहीं सुनते। मैं दुआ करना अल्लाह सानू भी पैरां ते पक्कियां रहन दी तौफीक दे। आ कुछ सीखो, कुछ समझो, झूठियां कसमां ते झूठे कुरान ते झूठियां ही पढ़का। ओए बादशाह साई हैगा काफर है, लेकिन नबी पाक दे गुलाम ने दा मत्था चुम्या ते उन्हें अपनी गल पूरी करके विखाती। अपनी गल ते पूरा है। उन्हें कहा जा अब्दुल्ला तेनू भी छड्या ते तेरे साथियों भी। हालांकि काफर सी, ईसाई सी, अपनी बात तो मुकर सकता सी, अपनी बात तो हट सकता सी, नहीं छड़दा, नहीं रिहा करदा, नहीं आजाद करदा, लेकिन काफर ते ईसाई होकर भी अपनी गल ते पक्का रहा है। कोई गल दी समझ नहीं आई? असी मुसलमान होके वेख लो किड्डे को पक्के हैं, कलमा भी पढ़ी जाने, कुरान भी चुकी जाने, कसमां भी चुकी जाने, लेकिन अपनी किसी गल ते भी पहरा देंदे। इन्हें साडे हालात ते मैं पहलों दसिया, और जे उन्होंने मदीने वाले नूं वेख्या ही ते उन्होंने वेखण दा मुल भी पा दिता ही, उन्हें वेखण दा हक भी अदा कर दिता है। अल्लाह अकबर कबीरा। अल मुख्तसर ईसाई बादशाह ने आजादियां दे दित्तियां ने। हजरत अब्दुल्ला अपने साथियों को लैके खरामा खरामा मदीना पाक पहुंचे ने। मदीना पाक दे अंदर अमीरुल मोमिनीन खलीफतुल मुस्लिमीन हजरत उमर फारूक रजी अल्लाह ताला नो अदालत लगा के बैठे ने, कचहरी लगा के बैठे ने, लोगों दी गल्लां सुनते पे ने। अल्लाह अकबर कबीरा। ए ओही हजरत उमर ने रजी अल्लाह ताला अन्हो जिन्हां दे बारे ईसाइयां ने अपनी किताबां दे अंदर ए बात लिख दी है। अंग्रेज ते गैर मुस्लिम ने अपनी तहरीर अंदर बात लियांदी है। अगर एहो जा उमर एक होर दुनिया ते पैदा हो जांदा ते दुनिया दे कोने कोने ते इस्लाम पहुंच जांदा। अल्लाह अकबर कबीरा। दुनिया तो काफर मुक जांदे, कुफर ते शिरक मुक जांदा, दुनिया ते कलमा ते इस्लाम दा बोलबाला हो जांदा। हजरत उमर फारूक ने खुली कचहरी लगाई है, आम लोगों दियां बातां सुन सुना रहे ने। चलदियां चलदियां अब्दुल्ला बिन हुदाफा अस्साहमी रजी अल्लाह ताला अन्हु भी मदीना पाक दे अंदर पहुंचे ने। मेरे अमीरुल मोमिनीन ने वेखिया ते दिल बाग बाग हो गया। हजरत अब्दुल्ला ने पूरी रूदाद पेश कर दी है, अपने सफर दी सारी कहानी अलिफ तो लेके ये तक सारी
داستان سنا دیتی ہے. حضرت عبداللہ گلا سنا رہے ہیں. امیر المومنین میرے عزیز دوست بزرگوں سنی جا رہے ہیں, دیکھا جو آنسو بہائی جا رہے ہیں. بالآخر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے حضرت عبداللہ بن حذافہ رضی اللہ تعالی عنہ انج کر کے ممبر تے بٹھا دیتا ہے, اپنی مسن دے خاص تے بٹھا دیتا ہے. آپ فرماندے نے عبداللہ اینا سارے لوکاں نو اپنی کہانی سنا دے, اینا سارے لوکاں نو اپنا دکھ سنا دے, اینا سارے لوکاں نو اپنا سفرنامہ پیش کر دے. اللہ اکبر کبیرہ. حضرت عبداللہ ممبر تے جلوہ افروز نے انج کر کے مجمع عام لگیا ہویا ہے. سارے لوگاں دے سامنے حضرت عبداللہ اپنے سفر دی داستان سنا رہے ہیں. عیسائی بادشاہ دی گرفتاری اندر آئے, کیویں کیویں اللہ نے رہائیاں نصیب کیتیاں, ساری کہانی سنا رہے ہیں. میرے عمر بھی رو رہے ہیں تے سارا مجمع رو رہا ہے. اللہ اکبر کبیرہ. اسلام دی عزت واسطے, اسلام دی عظمت واسطے, مسلماناں دی ہمدردی تے خیر خواہی واسطے, مسلماناں دی عافیت واسطے حضرت عبداللہ نے عیسائی بادشاہ دا متھا چومیا ہے. اسلام دی عزت واسطے اے وی کام کیتا ہے, اسلام دی عظمت واسطے اے وی کام کیتا ہے, تے سونے نبی دی محبت واسطے کیتا ہے. اللہ اکبر. مسلماناں قیدیاں دی ہمدردی تے خیر خواہی واسطے کیتا ہے. میرے پیارے عمر فاروق رضی اللہ تعالیٰ نو کھڑے ہو کے اعلان کر دے نے, ساڈے عبداللہ نے عیسائی بادشاہ دا متھا چومیا. آؤ بھئی آؤ, سارے آ جاؤ, سارے آ جاؤ, وارو واری عبداللہ دا متھا چومیے. امیر المومنین فرماندے نے پہل میں کرنا وا, بونی میں کرنا وا. امیر المومنین نے حضرت امام عمر رضی اللہ تعالیٰ عنہ نے میرے عبداللہ دا متھا چومیا ہے. وارو واری سارے مسلمان آ رہے ہیں, حضرت عبداللہ دا متھا پہ چومدے نے. اے عزت کیویں ملی ہے, اے عظمت کیویں ملی ہے. وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ. دنیا دی کسے چیز نال اینا پیار نہیں, اقتدار ایڈا پیارا نہیں, کرسی ایڈی پیاری نہیں, چیئرمینی ایڈی پیاری نہیں. اللہ ذوالجلال دی قسم ہے, صحابہ نو جنہ ایمان پیارا لگدا ہے, جنہ دین تے کلمہ پیارا لگدا ہے. اللہ اکبر کبیرہ. صحیح البخاری دا واقعہ سن لو. ایک خاتون چلدی چلدی میرے سونے محبوب دی مجلس دے اندر آ گئی ہے. آ کے کہندی سونیا میں اپنے آپ نو تواڈے واسطے ہبا کرنی آ, تسی میرے نال نکاح کر لو, شادی کر لو, میں تواڈے نال شادی کرن دی خواہش ماندا. اللہ دے سونے محبوب فرماندے نے اے بی بی مینوں ضرورت نہیں ہے, میرے کولے تے پہلے بیویاں موجود نے, مینوں حاجت نہیں ہے. اے بی بی مایوس ہو کے میرے پیغمبر دی مجلس دے وچوں چل پیندی ہے. سونے نبی دا ایک دیوانہ کھڑا ہو گیا, آقا دا ایک پروانہ کھڑا ہو گیا. کہن لگا سونیا محبوبہ اگر تسی اس بی بی دے نال نکاح نہیں کرنا چاہندے, میں شادی دا خواہش ماندا, آقا میرا نکاح کر دیو, میری شادی کر دیو. میرے پیغمبر نے اس بی بی نو واپس بلوایا ہے. ایک گلاں تے مسئلے تسی سنے ضرور ہون گے, میں تانوں ایک اشارہ دینا ہے, میں تانوں ایک نقطہ تے پوائنٹ دینا ہے, غور کرنا, توجہ کرنا. میرے آقا نے اس بی بی نو واپس بلوایا ہے. بی بی اپنے دل دے اندر خوش ہو رہی ہے, شاید اللہ دے رسول دے حرم اندر میں آ جاواں, سونے پیغمبر دے نکاح دے اندر آ جاواں, مینوں اللہ دے نبی نے واپس بلایا ہے. ہو سکدا ہے میں سونے نبی دی بیوی تے زوجہ بن جاواں, پر میرے پیغمبر نے اگوں نویں گل کر دیتی ہے. آقا اپنے صحابی نو فرمان لگے, آپ فرماندے نے ایس بی بی نال میں تیرا نکاح تے شادی کر دینا وا, لہذا حق مہر ادا کرن واسطے کوئی چیز لے کے آ. کی کر, حق مہر واسطے کوئی چیز لے کے آ. اللہ اکبر. حق مہر واسطے کوئی چیز لے کے آ. نبی پاک دا غلام کہندا سونیا دنیا دی دولت کوئی نہیں, نہ میرے کول درم تے نہ میرے کول دینار نے, نہ کوئی میرے کول پائی پیسہ موجود ہے, نہ میرے کول کپڑیاں دے سوٹ موجود نے. اللہ اکبر کبیرہ. میں ایتھوں تک
حدیث پاک وچ پڑھیا ہے آپ فرماندے نے کوئی مندری لے کے آ جا کوئی چھلا چھاپ لے کے آ جا ایڈا غریب میرے پیغمبر دا صحابی ہے اللہ اکبر کبیرہ میرے عزیزو اسی تے غریبیاں ویکھیاں نہیں اسی نہ سنیا غریبی دا غریبی بھی ہوندی ہے غربت بھی ہوندی ہے اللہ دی قسم جے صحابہ دی زندگی نال میں تے تسی اپنی زندگی دا تقابل کریے او مزدوری کرنے والوں دیہڑی کرنے والوں اللہ اکبر کبیرہ جے اسی صحابہ دی زندگی دے نال اپنی زندگی دا تقابل کریے اسی تے نواباں والی زندگی پہ گزارنے اسی تے شہزادیاں والی زندگی پہ گزارنے اسی تے بادشاہاں والی زندگی پہ گزارنے سانو کسی چیز دی کمی کوئی نہیں کسی شے دی بھوک کوئی نہیں جے میں صحابہ دی گل کرنا وا مسلم شریف دے الفاظ مینوں یاد نے صحابہ کہندے نے ما علینا نعال ولا خفاف ولا کلانش ولا کمش نبی پاک دے صحابہ فرماندے نے ساڈے کول تے پیری پاؤن واسطے جُتی بھی کوئی نہیں سر چ پاؤن واسطے ٹوپی تے رومال بھی کوئی نہیں اللہ اکبر کبیرہ والا خفاف تے پہنن واسطے موزے بھی کوئی نہیں والا کمس اللہ اکبر تے ساڈے کول قمیض تے کرتا بھی کوئی نہیں گل پاؤن واسطے کپڑے کوئی نہیں پیراں چ پاؤن واسطے جُتی کوئی نہیں سر ڈھاپن واسطے ٹوپی کوئی نہیں موزے بھی کوئی نہیں دنیا دے اعتبار نال ایڈے ایڈے وڈے غریب میرے پیغمبر دے صحابہ میں تے صحیح البخاری دے اندر پڑھیا ہے اللہ ذوالجلال دی قسم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ درختاں دے پتے کھا کھا کے گزارا کر دے کھجوراں دیاں گڑکاں چوس چوس کے گزارا کر دے خالد نگر والیو 18 جیڑی تو تشریف لانے والوں جبوکے تو تشریف لانے والوں کھبیوں سجو آنے والوں کتابوں سنو دیو پروانیو مینوں وکھاؤ اپنے علاقے دے اندر ایہو جا کوئی ایک ہی غریب وکھا دیو جیڑا رات نو درختاں دے پتے کھا کے سوندا ہووے جیڑا کھجوراں دی گڑکاں چوس کے گزارا کردا ہووے اللہ اکبر کبیرہ ساڈے کولے تے اتنے زیادہ کپڑیاں دے سوٹ موجود نے ون سونیاں جُتیاں موجود نے اسی تے اللہ دیاں ون سونیاں تے لکھاں ہزاراں نعمتاں استعمال کرنے پر میں قربان جاواں میں تانوں افسانہ نہیں سنا رہا کوئی قصہ کہانی نہیں جے سنا رہا میں تانوں کوئی اخبار دی خبر نہیں جے دے رہا اللہ دے سونے رسول دی حدیث ہے نبی پاک دے صحابہ کہندے نے اسی درختاں دے پتے کھا کھا کے گزارے کیتے کھجوراں دی گڑکاں چوس چوس کے گزارا کیتیاں ساڈا پخانہ ساڈا پیشاب انج بن گیا جویں جانوراں دیاں مینگنا ہوندیاں نے اللہ اکبر کبیرہ ہے کوئی تیرے معاشرے اندر ہو جا غریب میں پہلوں دسے ساڈی تے زندگی نواباں والی ہے ساڈی تے زندگی شہزادیاں والی ہے اللہ اکبر دنیا دے بڑے غریب نے پر دین والوں بڑے وڈے امیر نے اسی دین والوں زیرو اسی دین والوں بڑے غریب پر نبی پاک دا صحابی آقا فرماندے نے کوئی مندری کوئی چھلا کوئی چھاپ لے کے آ کہندا سونیا کوئی دنیا دی چیز نہیں ہے سونے پیغمبر بالآخر فرمان لگے او بھائی تینوں کوئی قرآن دی سورت یاد ہے اللہ اکبر کبیرہ دین والوں تے کورا ہی نکلے ہیں دین والوں تے بالکل ہی غریب ہے دنیا والوں تے بالکل ہی غریب ہے ارے دنیا والوں تے بڑا کورا نکلے ہیں ہن مینوں دس کوئی دین دی گل وی تینوں ہوندی ہے اور قرآن دی کوئی سورت یاد ہی جدوں دین دی گل کیتی ہے ایمان دی گل کیتی ہے تے سونے نبی دا صحابی خوشی دے نال اچھلیا کہن لگا سونیا ہاں ہاں نعم یا رسول اللہ قضا و قضا و قضا آندا سونے مینوں فلانی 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 صورت بھی یاد ہے اللہ دے محبوب جی میرے کول زمین کوئی نہیں تے کوئی گل نہیں میرے کول درم و دینار نہیں تے کوئی گل نہیں میرے کول مال ڈنگر نہیں تے کوئی گل نہیں میرے کول پراپرٹی کوئی چنگا مکان نہیں ہے تے کوئی گل نہیں آقا میرے کول دنیا دی تے کوئی شے نہیں پر اللہ دا قرآن بڑا یاد ہے اللہ اکبر میرے کول ایمان دی دولت ہے میرے کول عقیدے دی دولت ہے میرے کول دین تے اسلام دی دولت ہے میرے کول کلمے دی محبت موجود ہے اللہ دے پیغمبر اسلام نے اس صحابی دا اس خاتون دے نال نکاح تے شادی کر دیتی ہے آپ فرماندے نے سونیا جڑیاں صورتاں تینوں یاد نے اے صورتاں اپنی بیوی نو یاد کروا دے میں
اے ہوئی تیرا حق مہر مقرر کر دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان۔ انہاں دے دلاں دی زینت ایمان ہے، انہاں دے دلاں دی محبوب چیز ایمان ہے، انہاں دے دلاں دی بہار ایمان ہے، انہاں دی اصل زندگی ایمان ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے سامنے 20 واقعات موجود نے۔ اللہ اکبر۔ اصحاب رسول نے میرے حدیث صحیح مسلم صحیح بخاری دی حدیث ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے لقد رأیت 70 من اہل الصفہ۔ مسجد نبوی دے اندر جڑے طالب علم جڑے مسافر پردیسی اللہ دا دین پڑھن واسطے آئے نے، جویں ایتھے بچے پڑھدے نے مرکز تعلیم القرآن والحدیث دے اندر، جویں ساڈے بچے قرآن پڑھن واسطے آئے نے، اللہ دا دین سیکھن واسطے آئے نے، مدینہ پاک دے اندر سونے پیغمبر دی یونیورسٹی اور آپ دے مرکز دے آپ دے ادارے دے اندر اللہ اکبر کبیرہ محمدی اکیڈمی دے اندر جڑے بچے قرآن پڑھدے نے، حضرت ابو ہریرہ فرماندے نے 1 2 4 نے، میں 70 دی تعداد اندر بندے ویکھے نے، میں 70 بندے ویکھے نے۔ اللہ اکبر۔ جنہاں دے جسم تے لباس کوئی نہیں، اللہ اکبر، اکو چادر ہے، اکو چادر ہے، اپنی گردن دے پیچھے اپنی تون دے پیچھے اپنی گدی تے گنڈ دے کے چادر بنی ہوئی ہے، پورا لباس میسر نہیں ہے، کسی دی چادر ادھیاں پنڈلیاں تک ہے، کسی دی چادر گٹیاں تک ہے۔ اے حالات نے نبی پاک دے صحابہ دے، پر میں قربان جاواں کر دے کی نے اللہ دا دین پہ پڑھ دے نے۔ اللہ اکبر۔ مسجد نبوی دے اندر اپنی نماز تے اپنے عقائدی اصلاح تے درستگی پہ کر دے نے۔ ولکن اللہ حبب الیکم الایمان۔ قرآن دا دوجا مقام سنیے، دل کڈے پاک نے، دل کڈے صاف نے۔ ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی۔ نبی پاک دے ساتھی آپ دے صحابی انہاں دے دلاں دا امتحان میرے اللہ نے لے آئے۔ وہ FA/BA دا امتحان ایڈا مشکل نہیں ہو، PhD دا امتحان ایڈا مشکل نہیں ہو، MPhil دا امتحان ایڈا مشکل نہیں ہو۔ ارے دنیا دی کسے بھی میرے عزیز دوست بزرگوں ڈگری تے ڈپلومے دے حصول واسطے کوئی امتحان ایڈا مشکل نہیں ہو جڈا مشکل ترین امتحان بندے دے دل دا ہویا کردا ہے۔ اللہ فرماندے نے میں صحابہ دے دلاں دی جانچ پڑتال کیتی ہے، میں انہاں دے دلاں نو ویکھیا ہے۔ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی۔ ایمان نظر آیا ہے، تقوی نظر آیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن دا تیسرا مقام ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم سونیا میں جاننا انہاں دی دلاں دی کیفیت نو، میں جاننا انہاں دی نیتاں نو۔ اللہ اکبر۔ فرمایا میں فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ سبحان اللہ۔ اللہ پاک دے قرآن دا چوتھا مقام دے فرمایا اولئک کتب فی قلوبہم الایمان۔ میں انہاں دے دلاں دے اندر ایمان نو نقش کر دیتا ہے، ایمان لکھ دیتا ہے۔ اللہ فرماندے نے میں ابو بکر دے دل اندر ایمان لکھ دیتا ہے، میں عمر فاروق دے دل اندر ایمان نقش کر دیتا ہے، عثمان غنی دے دل اندر ایمان لکھ دیتا ہے، پیارے علی دے دل اندر ایمان لکھ دیتا ہے، حسنین کریمین دے دلاں تے ایمان نو نقش کر دیتا ہے۔ اولئک
اولئک کتب فی قلوبہم الایمان، ایمان دے ایڈے پیارے نے، ایمان دے ایڈے پیارے نے، سبحان اللہ۔ پیارے محبوب علیہ السلام نے فرمایا میرا کوئی عام امتی، عام امتی، عام میرا کوئی امتی احد پہاڑ دے برابر سونا بھی صدقہ کر دے، احد پہاڑ دے برابر کوئی سونا بھی صدقہ کر دے، تے میرا کوئی بھی ایک صحابی ایک ٹوپا جو اللہ دے رستے دے اندر صدقہ کر دے وے، اے احد پہاڑ دے برابر سونا صدقہ کرنے والا میرے صحابی دے ایک جو ٹوپے دا مقابلہ نہیں جے کر سکتے۔ سبحان اللہ سبحان اللہ، ایڈیاں عظمتاں ایڈیاں فضیلتاں نے۔ محبوب فرماندے جن نے ایمان دی اکھ نال مینوں ویکھ لیا، ابو جہل بھی نبی نو ویکھیا، ابو لہب بھی ویکھیا، عتبہ تے شیبہ بھی ویکھیا، پر لوکو دنیا والیو ابو جہل نے نبی پاک علیہ السلام نو ویکھیا، ایدی اینک دا نمبر ہو رہے، ابو لہب دی اینک دا نمبر ہی ہو رہے، عتبہ تے شیبہ دی اینک دا نمبر ہی ہو رہے، اور جس نمبر دی اینک نال میرے صدیق نے ویکھیا ہے، میرے فاروق نے ویکھیا ہے، میرے عثمان نے ویکھیا ہے، میرے علی نے ویکھیا ہے۔ اللہ اکبر۔ آقا فرماندے نے جیڑا بندہ ایسی حالت اندر اور ایسے نمبر دے نال ایمان دی اکھ نال مینوں ویکھ لیندا ہے، اللہ کریم نے او دے تے جہنم دی اگ اونجی حرام کر دتی ہے۔ میں کیوں نہ محبت دیاں بولیاں بول جاواں، او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا دے نال پیار نے، او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا دے نال پیار نے۔ ابو بکر عمر عثمان علی اے چارے نبی دے یار نے، او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا دے نال پیار نے۔ ابو بکر میرے پیغمبر دا، ابو بکر میرے پیغمبر دا جس بھار نبوت چایا جی، او دیاں نیکیاں سب تو زیادہ نے سونے آقا نے فرمایا جی، جڑے شخص انہاں وچ جان دے سو رب دی او غدار نے، او دوزخ وچ نہیں سڑ دے جدے آقا دے نال پیار نے۔ گل سچی تہانوں دسنا وا نہ بولا ذرا میں جھوٹ جی، آقا ہاتھ اٹھا کے منگیا سی اللہ دے دے عمر فاروق جی، اللہ سانو عمر عطا کر دے، سانو کر دے تنگ کفار نے، او دوزخ وچ نہیں سڑ دے جدے آقا دے نال پیار نے۔ تیجا یار میرے پیغمبر دا، تیجا یار میرے پیغمبر دا جی دا نام ہے یار عثمان جی، انہاں بہت سراشی مال دتا جدو کیتا سونے اعلان سی، جدو رب دی راہ وچ مال دیندے دیندے رہ جاندے سن یار جی، او دوزخ وچ نہیں سڑ دے جدے آقا دے نال پیار جی۔ چوتھا یار میرے پیغمبر دا، چوتھا یار میرے پیغمبر دا، چوتھا یار میرے پیغمبر دا جی دا نام ہے شیر خدا یارو، چوتھا یار میرے پیغمبر دا جی دا نام ہے شیر خدا یارو، جدو بچ میدان دے آندے سی دیندے کافراں نوں سنسا یارو، کئی ڈردے ہی نس جاندے سن، کئی بن جاندے تابعدار جی، او دوزخ وچ نہیں سڑ دے جدے آقا دے نال پیار جی، او دوزخ وچ نہیں سڑ دے جدے آقا دے نال پیار جی۔ ابو بکر عمر عثمان علی اے چارے نبی دے یار جی، او دوزخ وچ نہیں سڑ دے جدے آقا دے نال پیار جی۔ نبی پاک علیہ السلام دے سارے صحابہ ہی جنتی نے، مسیتے بہ کے ذرا تسی بھی آکھو نا آقا دے سارے صحابہ ہی، بول دے نہیں تسی ڈر دے ہو، او ڈر دے ہو، او آقا بولو سارے ہی
نبی پاک دے سارے یار ہی جنتی نے، آقا اسلام دے سارے صحابہ اللہ دے مقبول بندے، اللہ دے محبوب بندے، اللہ دے منشور بندے، اللہ دے مغفور بندے، سارے صحابہ جنت دے شہزادے نے، سارے صحابہ جنت دے دولے نے، سارے صحابہ جنتی نواب نے، سارے صحابہ میں قربان جاواں جنتی نے، سارے صحابہ تے اللہ راضی نے، تے اللہ صحابہ تے راضی، صحابہ اللہ تے راضی، سارے صحابہ اللہ تے راضی، تے اللہ صحابہ تے راضی ہو گئے نے۔ اللہ اکبر۔ اے دو چار باتوں سن لو حسنین کریمین دے حوالے نال، آپ دے اہل بیت دے حوالے نال، سیدنا حضرت علی المرتضی کرم اللہ وجہہ رضی اللہ تعالی عنہ دے حوالے نال، کون علی نے؟ میرے علی پیارے علی سبحان اللہ۔ کون علی نے؟ مجاہد علی، غازی علی۔ کون علی؟ نمازی علی، حاجی علی۔ کون علی؟ شیر خدا علی، اسد اللہ علی۔ کون علی؟ صفدر علی۔ کون علی؟ غضنفر علی۔ کون علی؟ عباس علی۔ کون علی؟ جنت دا شہزادہ علی۔ کون علی؟ شوہر بطول علی۔ کون علی؟ داماد رسول علی۔ کون علی؟ امیر المومنین علی، خلیفۃ المسلمین علی، حسنین دے بابا علی، فاطمہ دے شوہر علی رضی اللہ تعالی عنہ، محبوب خدا دے محبوب علی رضی اللہ تعالی عنہ۔ آقا فرماتے ہیں من کنت مولاہ وعلی مولا، اللہم والن من والاہ وعادن من آداہ۔ اللہ جدا میں مولا او دا علی مولا، جدا میں مولا او دا علی مولا۔ اللہ تو او دا مولا بن جا جیڑا علی دا مولا بن جائے، اللہ تو او دا مولا بھی بن جا جیڑا علی دا مولا بن جائے۔ سبحان اللہ۔ مولا دا مانا جے دوست، مولا دا مانا جے محبت کرنے والا، مولا دا مانا جے پیار کرنے والا، مولا دا مانا جے دوستی رکھنے والا۔ فرمایا اللہ جدا میں دوستا او دا علی بھی دوست ہے، جدا میں محبوبہ او دا علی بھی محبوب ہے۔ اللہم والر، اللہ تو بھی ادھر محبت کر، اللہ تو بھی ادھر دوستی رکھ، من والا ہو جیڑا پیارے علی نال دوستی رکھدا ہے، وعادن من عادا ہو، اے اللہ تو او دے نال عداوت تے دشمنی رکھ جیڑا علی نال عداوت رکھدا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ سونےو ویرو تے پیارے عزیزو، اسی سارے مسافر پردیسیاں لیکن ایک پیغام دینا چاہنا وا، انج دیاں باتاں نہ کریا کرو، اے علی نو نہیں مان دے، علی دے منکر نے، فلانے دے منکر نے، رب کبریا دی قسم، علی تے میری جند جان نے، علی تے میرا دین تے ایمان نے۔ حضرت علی دی محبت تو بغیر میرا مسلک ہی ناقص ہے، علی دی محبت تو بغیر میرا مذہب ہی نامکمل ہے، علی دی محبت تو بغیر۔ اللہ اکبر کبیرہ۔ سن لو توجہ نال، ایک ایک بات نو نوٹ کر لو، ریکارڈ کر لو۔ علی دی محبت ہے، علی دے پیار تو بغیر، علی نو منن تو بغیر میری نماز قبول نہیں ہوندی، علی تو بغیر میری اذان ہی اللہ نو قبول نہیں، علی دی محبت تو بغیر میری کوئی عبادت قبول نہیں ہوندی۔ اللہ اکبر کبیرہ۔ جیڑا علی دا منکر ہے اور رسول دا منکر ہے، جیڑا علی دا منکر ہے عرشاں والے رب دا منکر ہے، جیڑا علی دا دشمن ہے سونے نبی دا دشمن ہے، جیڑا علی نبی دا دشمن ہے او اللہ دا دشمن ہے۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن اے بھی تینوں پیغام دیواں گا، گندی زبان نال پیارے علی دا نام نہ استعمال کریا کر، پہلے اپنی زبان نو پاک کر لیا کر، صاف کر لیا کر۔ ادھروں بھنگ پیتی جانا ہے، ادھر سیٹاں دے چھوٹے لائی جانا ہے، ادھر چرساں پیتی جانا ہے، ادھر شراباں پیتی جانا ہے، تے اپنی گندی تے ناپاک زبان تو میرے پاک علی دا پاک نام لے جانا ہے۔ وہ شرم کر جا، حیا کر جا، علی دا نام پاک ہے، سارے آکھو علی دا نام
مل کے بولو سونے علی دا نام، اوے علی دا نام پاک ہے، علی دا نام آلہ ہے، علی دا نام مقدس ہے۔ اللہ اکبر کبیرہ، تیری زبان نہ پاک ہے، تیری سوچ نہ پاک ہے، اللہ اکبر، اپنی زبان نو تے کم از کم پاک کر لے۔ سونے علی دا نام لین لگیا، پیندا دورا دورا بھنگ دا، پیندا دورا دورا بھنگ دا، ننگ جسم شرم نہیں لنگ دا، لکھ لعنت ایہو جے ملنگ دا، جس شرم حیا نو گوایا، ہتھی گجرے تے گل وچ جنگ نے، اے مولا علی دے ملنگ نے، رل چلے شیطان دے سنگ نے، نال ڈھولاں نے شور مچایا، پھر بودی تے موڈے تے ڈنڈا، ایک ہاتھ وچ کتا ٹھنڈا، دوجی بغل وچ بستا سپایا۔ سونے نبی دی شریعت اندر نہ پوجی قبر تے مندر، وہ جڑے بن دے نے مست کلندر، انہاں کچھ بھی نہیں تو پایا۔ سونے علی نو من او دے نال پیار کر، علی دے عقیدے ورگا اپنا عقیدہ بنا لے، علی دے ایمان جیسا اپنا ایمان بنا لے، علی دے کردار جیسا اپنا کردار بنا لے۔ میرے پیارے آقا علیہ السلام نے حضرت علی دے بارے فرمایا انا علی منی وانا منہ، علی میرے وچوں نے میں علی وچوں ہاں، یعنی چاچیاں چاچیاں دے نے۔ اللہ اکبر کبیرہ، علی نبی دے خون وچوں ہے تے نبی علی دے خون وچوں ہے، رشتہ ایک ہے خون ایک ہے، بڑی قرابتداری ہے۔ محبوب فرماندے نے علی میرے وچوں ہے میں علی وچوں ہاں۔ اور لوگوں دنیا والیو اسی طرح حسنین کریمین دے بارے میرے سونے نبی نے بڑیاں محبتاں فرمائیاں نے۔ آپ فرماندے نے جیڑا بندہ حسن و حسین نال پیار کردا ہے او دے نال میں بھی پیار کرنا تے اللہ بھی پیار کردے نے۔ سونے آقا نے دعاواں کیتیاں، یا اللہ حسنین نال میں پیار کرنا، اللہ تو بھی او دے نال پیار کر۔ اللہ دنیا دا جیڑا بندہ حسن و حسین نو محبوب جاندا ہے، انہاں پیار تے محبت کردا ہے، اللہ او دے نال بھی پیار تے محبت کریا کر۔ میں کیوں نہ حسن و حسین نال پیار کرا جنہاں دا نانا ثقلین دا تاجدار ہے، جنہاں دا نانا جنت دا سردار ہے، جنہاں دا نانا میں صدقے جاواں نبیاں دا امام ہے، میں حسن و حسین نال کیوں نہ محبت کرا جنہاں دی نانی سیدہ خدیجہ الکبریٰ نے، جنہاں نو رب دے عرشاں تو سلام آوندے نے، حضرت خدیجہ سیدہ فاطمہ دی امی جان رضی اللہ تعالی عنہا، جنہاں دی نانی خدیجہ ہوئے، کیوں نہ انہوں نے پیار کریے۔ میں کیوں نہ حسن و حسین پیار کرا جنہاں دی امی سیدہ فاطمہ نے، سیدہ النساء نے، جنتی عورتاں دی سردار نے، میں کیوں نہ حسن و حسین پیار کرا جنہاں دے بابا سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے۔ حسنین کریمین میری جند جان نے، حسنین کریمین میری اکھاں دے تارے نے، حسنین کریمین دی محبت بغیر لوگوں دنیا والیو میرا مسلک ہی نامکمل ہے، حسنین کریمین دی محبت بغیر میری نماز ہی نامکمل ہے۔ اوے اسی تے میاں نماز دی اندر بھی وہی درود تاں پڑھنے آ جیڑا درود جس درود دی اندر آپ دی آل دا ذکر ہے، آل رسول دا ذکر ہے، اولاد علی دا ذکر ہے۔ اللہم صلی علی محمد وعلا آل محمد صلی اللہ علیہ وسلم۔ اسی لوکانوں کہنے آ ایہو ہی درود پڑھیا کرو جس درود پاک دی اندر سونے نبی دی آل دا ذکر ہے، جس درود پاک دی اندر پیارے علی دی اولاد دا ذکر ہے، آپ دے اہل بیت دا ذکر ہے، سیدہ فاطمہ دا ذکر ہے، اوہو درود پڑھیا کرو، بہتا ثواب ملے گا، بہتی عظمت ملے گی، بہتا اجر ملے گا۔ حسین ابن علی سونا نبی دا جو لالے، حسین ابن علی سونا نبی دا جو لالے، رب انہوں شان دیتا بڑا ہی کمال ہے۔ اللہ اکبر، آپ جناب انہوں موڈیاں تے چام دے، منہ متھا چم دے تے سینے نال لاو دے، سرکار بڑے راضی ہوندے ویکھ کے جمال حسین ابن علی سونا نبی دا جلال۔ حسین میرے وچوں آتے میں آ حسین دا، انہیں فرمایا جو
نبی سکلین دا حسین ساڈا سونا ہی توحید والی لین دا شرک تو بیزار سونے نبی دی جوالے گناہاں تو پاک جیڑی نبی دی جو آلے حسین ابن علی سونا نبی دا جو لالے رب انہوں شان دیتا بڑا ہی کمالے نواسا رسول ساڈے دلان دا سکون عزت اسلام دی دین دا ستون کربلا چ ڈلیا جس بے گناہ دا خون اس دی قربانی یارو بڑی بے مثال حسین ابن علی سونا نبی دا جو لالے رب انہوں شان دیتا بڑا ہی کمال 100 گل دی ایک ہی گل کم و بیش 1,44,000 صحابہ میرے محبوب دے سارے صحابہ جنتی نے کسے دے بارے بھی کمزوریاں نہ ویکھیا کرو غلطیاں نہ کڈیا کرو اللہ اکبر انہاں دی اچھائی انہاں دی خوبیاں انہاں دا ایمان انہاں دا کردار انہاں دی اخلاقیات تے ویکھو صحابہ زمین تے ٹردے نے اللہ نے انہاں دی ٹور دا ذکر قرآن چ کیتا ہے صحابہ زمین تے بول دے رہے اللہ نے انہاں دی بولی دا ذکر بھی قرآن چ کیتا ہے اور میں تو کون ہونے آئے انہاں لوگاں دے بارے کمزوریاں کر دیو انہاں لوگاں دے بارے چمگوئیاں تے گلاں کر دیو میں صدقے تے قربان جاواں او لوگ تے او نے جنہاں دے بارے رب نے اتنا بڑا تمغہ دیتا ہے فرمایا رضی اللہ عنہم ورضوا میں انہاں تے راضی راضی میں انہاں تے راضی راضی اے میرے تے راضی نے میری دعا ہے اللہ کریم مینوں تانوں سب نو صحابہ جیسا ایمان صحابہ جیسی استقامت صحابہ جیسا محبوب دا پیار آقا کائنات دی محبت اللہ مینوں تانوں نصیب فرمائے انہاں لفظاں تے اکتفا کردا ختم کرنا اللہ مینوں تو میری ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے ماں دا رتبہ کی یہ سجنوں ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا